ہماری مزید ویڈیوز دیکھنے کے لیے چینل کو سبسکرائب کریں عبداللہ ربانی آفیشیل یوٹیوب چینل اور بیل آئیکن پریس کرنا مت بھولیں۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم وَإِذْ تَعَذَّنَ رَبُّكُمْ لَئِنْ شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وَإِذْ تَعَذَّنَ رَبُّكُمْ لَئِنْ شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وَلَئِنْ كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لشدید۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دیگا بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے جس مقام ذیشان نو میں اس وقت تلاوت کیتا یہ مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا 13واں سپارہ سپارے دا رکوع 14واں سورت دا نام سورہ ابراہیم سورت دا رکوع 2۔ انسان تے اللہ دیا نعمتاں اتنیاں زیادہ نے کہ حقیقت بات ہے کہ انسان دے وہم و گمان اور تصورات تو بھی زیادہ زمین و آسمان دی ہر شے اللہ نے انسان دی خدمت گزاری واسطے پیدا فرما دیتی ہے اور پھر انسان دے اپنے وجود تے اگر نظر دوڑائی جائے تو اتنے زیادہ مالک دے انعامات نے شمار کرنا تو مشکل ہی نہیں ناممکن ہے تے جدو بندہ شمار نہیں کر سکتا تے پھر انہاں دا شکریہ ادا کرن دا حق کیویں ادا کر سکتا ہے۔ اللہ ذوالجلال والاکرام دے بے شمار انعامات اور احسانات انسان دا حق بندا ہے
کہ جس مالک نے اتنیاں زیادہ نعمتاں نال مالا مال فرمایا، اس مالک دا شکر گزار بندہ بن جائے۔ اگر مالک دا شکر گزار بن جائے او دے فائدے کی نے؟ اج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر میں انشاءاللہ الرحمن اس حوالے نال ہی کچھ باتاں تواڈی خدمت پیش کرن دی کوشش کراں گا کہ انسان شکر گزار بنے تو شکر گزاری دے فائدے کی نے؟ اسی تے پھر عام گناہگار انسان، انبیاء علیہم السلام جیسیاں ہستیاں شخصیات وہ بھی ہر حال اندر اپنے اللہ دا شکریہ ادا کردے رہندے۔ آؤ ذرا اج اللہ دے قرآن نو اور صاحب قرآن جناب محمد صلی اللہ علیہ وسلم دے فرامین نو اپنے دل و دماغ دے اندر نقش کرن دی کوشش کرنا۔ شکر دے کئی طریقے نے۔ ایک شکر ہے کہ بندہ نماز پڑھ کے اللہ دا شکریہ ادا کرے، یہ بھی شکر ہے۔ ایک کہ زبان تو الحمدللہ کہے، یہ بھی اللہ دا شکر ہے۔ مالک دیاں تعریفاں کردہ رہے، یہ بھی اللہ دا شکر ہے۔ اور نماز ادا کرے، یہ بھی وہ دا شکر ہے۔ روزہ رکھن دی توفیق مل جائے، یہ بھی اللہ دا شکر ہے۔ قرآن پاک دے مختلف مقامات تے اللہ ذوالجلال والاکرام نے شکر دا تذکرہ فرمایا، بلکہ ایک مقام تے نا رب العالمین نے اپنے بندیاں نو اس بات تو آگاہ فرمایا۔ اللہ ذوالجلال فرماندے نے، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو، ما یفعل اللہ بعذابکم، ما یفعل اللہ بعذابکم ان شکرتم وآمنتم وکان اللہ شاکرا علیما۔ تسی کدی غور کیتا ہوئے، سوچیا ہوئے، اور خاص کر کے جڑے اولاداں والے نے اللہ نے اولاداں دی نعمت نال مالا مال فرمایا، انہاں نو زیادہ اچھی طرح سمجھ آ سکتی ہے کہ کوئی بچہ اگر باپ دی گل نہ مننے، کوئی بچہ ماں دے آکھے نہ لگے تے باپ او دے تے ذرا سختی کر دے، ماں او دے تے ذرا سختی کر دیئے، انہوں چاڑ چمب کر دینے، انہوں کسے لے کو دو چار چنڈاں بھی لا دیندے نے، تے پھر تو انہوں پتہ ہے ماپیاں دے دل ہی اللہ نے بڑے نرم بنائے نے۔ ایدروں ماں اپنے بچے نو دو چار چپیڑا مار دیئے تے نال ہی دوجے پاسے انہوں چوکے سینے نہ لا لیں دیئے، باپ ایدروں چڑکا مار دے تے نال ہی اپنے بیٹے نو کلیجے نہ لا لیں دے تے آندے پتر بیٹا میرے شہزادے پتر جے تو آنکھیں لگے تے منو کی لوڑے تینو مارن دے، جے تو چنگے کام کرے تے منو کی لوڑے تینو چڑکاں دین دی۔ اللہ اللہ جویں ماں اپنے بچے نو مار کٹ کے بھی پھر اپنے سینے نہ لگا لیں دی ہے، رب العالمین تے اپنی اس بندے نال ماں تو کئی گنا زیادہ پیار تے محبت فرماندے نے۔ اللہ اللہ ایک اللہ دا ولی نہ گزر دا پیا رستے دے وچوں تے نظراں پیا ایک ماں اپنے چھوٹے جے بچے نو مار کے دو چار چنڈا
تے دروازوں باہر کڈ دیتا ہے۔ غصہ بڑا آیا، ماں نے دو چار چنڈا لا کے بچے نو دروازوں باہر کڈ کے تے دروازہ بند کر لیا۔ بچہ انجان ہے، سمجھدار نہیں، بچہ چھوٹی عمر دا ایڈا سیانا نہیں۔ ماں دیاں چڑکاں کھا کے، ماں کولو تھپڑ کھا کے دروازوں نکلے آتے جائے کیڑے پاسے؟ دروازے دی تھڑی تے سر رکھیا تے نیند آ گئی۔ تھوڑی دیر دے بعد نا ماں نے دروازہ کھولیا تے بچہ تھڑی تے سر رکھ کے سو گیا تے ماں دیوانہ وار اگے بڑھی تے چک کے بیٹے نو سینے نہ لگا لیندی ہے، نالے اکھاں ڈول پیندیاں نے تے نال آندی ہے میرے شہزادیا تو مینوں تنگ نہ کریں تے مینوں کی لوڑ سی تینوں مارن دے، مینوں پریشان نہ کریں، مینوں کی ضرورت ہے تینوں چڑکاں دین دے۔ اللہ دا ولی لنگ دا پیا تے سن کے ویکھ کے اکھاں ڈول پیاں، کہن لگا ایک ماں اپنے بیٹے نال اگر اتنا پیار کر دیے تے سونیا والا تو کنا کو پیار کردا ہوئے گا۔ ایک ماں اپنے پتر نال اتنی محبت فرمان دیئے، اللہ جی تسی اپنے بندے نال پھر کنی کو محبت کر دے ہو گے۔ اللہ ذوالجلال تھے قرآن دے الفاظ تے غور کرے آجے، اللہ ذوالجلال فرمان دے نے ما یفعل اللہ بعذابکم، منو کی لوڑے تو انو عذاب کرن دی، ما یفعل اللہ بعذابکم، اساں تو انو سزا دے کے عذاب دے کے کی کرنا ہے؟ ان شکرتم، اگر تسی ساڈا شکریہ ادا کرو، ان شکرتم و آمنتم، اگر تسی ایمان بھی لے آؤ تو میرا شکریہ بھی ادا کرو، وَكَانَ اللَّهُ شَاكِرًا عَلِيمًا۔ قرآن تیری عظمت تو صدقے اور میرا دل کردا ہے آج میں تانوں زیادہ تو زیادہ اللہ دے قرآن دیاں آیات سناواں، اور دل دیاں اجڑیاں بستیاں سارا سال گناہ کر کر کے، غلطیاں کر کر کے، اللہ دیاں نافرمانیاں کر کر کے، احکم الحاکمین دے دروازے تو دور رہ رہ کے جیڑیاں اساں غلطیاں کمیاں تے کوتاہیاں کر لیاں نے تے اپنے خالق تے اپنے مالک نو ناراض کر لیا، عرشاں دیا خالقہ تے زمین و آسمان دیا مالکہ۔ آج رمضان المبارک دا پہلا خطبہ جمعہ تے آویخ تیرے بندے تے تیریاں بندیاں دیوانہ وار تیرے دروازے تے آ گئے نے، دیوانہ وار تیرے در تے آ بیٹھے نے۔ یا اللہ اے امیدہ لے کے آئے نے، خواہش لے کے آئے نے، تمناواں لے کے آئے نے، اسی بڑے ہی گناہگاراں خطا کاراں تے مالکہ تیرے در تو تے نامراد تے ناکام واپس نہیں لوٹنا چاہندے۔ ربا اس رمضان مبارک دے آج دے اس خطبہ جمعہ دی برکت نال ساڑھے ساریاں دے گناہاں تے معافیاں دے قلم پھیر قرآن سنو اور اپنے دل دی اجڑی بستی نو آباد کر لو۔ اللہ ذوالجلال ولی کرام پر بڑا پیارا مسئلہ سمجھایا تے بڑے پیارے انداز نہ گالے تھے بھی شکر دی ہو رہی ہے۔ اللہ ذوالجلال فرمان دے نے واللہ اخرجکم من بطون امہاتکم، اور چودھری صاحب، حاجی صاحب، صوفی صاحب، مولانا صاحب، حضرت صاحب، شیخ صاحب، تو جج صاحب، کرنل صاحب، جرنل صاحب، وزیر اعظم صاحب، وزیر اعلیٰ صاحب، تو جو بھی تے جس اعلیٰ منصب تے بھی اللہ نے تینوں پہنچایا، ذرا کدی اللہ دے قرآن دے الفاظ نو سامنے رکھ کے کاموں کے والیوں کدی آپ
اپنا ماضی تے کھنگالیے نا، اپنا ماضی تے ذرا سوچئے نا ہے کی سا تے رب العالمین نے کی دا کی بنا دیتا ہے واللہ اخرجکم من بطون امہاتکم لا تعلمون شیئا وجعل لکم السمع والابصار والافئدہ لعلکم تشکرون۔ ترجمہ کیے اللہ فرماندے نے واللہ اخرجکم من بطون امہاتکم، او اللہ جن نے توانو ماں دے بطن وچو دنیا تے لے آندا ہے، وہ معمولی گل تے نہیں نا۔ واللہ اخرجکم، اپنی حیثیت ویکھیے تے اپنی اوقات ویکھیے، رب دے سامنے آکڑن تو پہلا، اللہ دے سامنے نافرمانی کرن تو پہلا اپنی اوقات ویکھیے ساڈی ابتدا کیے۔ قرآن دے گھور مقام تے اللہ فرماندے نے حل عطا علی الانسان حین من الدہر لم یکن شیئا مذکورا اِنَّا خَلَقْنَا الْإِنسَانَ مِن نُطْفَةٍ أَمْشَاجٍ نَبْتَلِيهِ فَجَعَلْنَاهُ سَمِيعًا بَصِيرًا۔ اور کچھ بھی نہیں سے ایک پانی دے قطرے تو اللہ نے تینوں ایڈا سونا تے ایڈا اچھا وجود عطا فرمایا۔ اور ویکھ ذرا تھوڑا جا پیچھے جا کے شکل بچے دی پیٹ مائی وچ، اور شکل بچے دی پیٹ مائی وچ سچے بنا بناوے، بن ہاتھ لایا بنا اوزاراں، بن ہاتھ لایا بنا اوزاراں تے کامل کر دکھلاوے۔ کوئی کالا کوئی گورا چٹا، کوئی کالا کوئی گورا چٹا، او قدرت نال بناوے۔ کوئی کالا کوئی گورا چٹا قدرت نال بناوے، دن وچ رات تے رات دناں وچ او ہرگز فرق نہ پاوے۔ اللہ فرما رہے نے واللہ اخرجکم من بطون امہاتکم، تہاڈیاں ماواں دے بطن چو تانوں دنیا تے لے آندا ہے تے تہاڈی حالت کی سی؟ لا تعلمون شیئا، تانوں کسے گل دا پتہ ہی نہیں سی۔ امی کون ہے، ابو کون ہے، ہائے ماسی کون ہے، پرا کون ہے، سجن کون ہے، دشمن کون، کوئی نہیں سی پتا۔ لا تعلمون شیئا، تے اساں تہاڈے تے کی انعام کیتا، وجعل لکم السمع، تانوں سنن واسطے کنا دی نعمت عطا فرمائے، والابصار، تانوں اکھاں عطا فرمائیاں، والافئدہ، تانوں دل عطا فرمایا۔ یا اللہ سارا کچھ کیوں دیتا جے؟ فرمایا لعلکم تشکرون، میں تاں
سب کچھ عطا فرمایا تاکہ تسی میرا شکریہ ادا کر دے رہو. سبحان اللہ. یعنی ہر حال اندر اپنے اللہ دا شکریہ ادا کرنا چاہیے. اچھا اگر بالفرض اللہ دا شکریہ ادا نہ کیتا تے پھر رب العالمین دا وعدہ بھی ہے نا لا ان شکرتم لا ازیدنکم. اگر شکریہ ادا کرو گے میں رب وعدہ کرنا لا ازیدنکم میں تواڈے واسطے اپنی رحمت دے دروازے ہی کھول چھڑاں گا. لا ان شکرتم لا ازیدنکم اگر میرا شکریہ ادا کرے گا. اچھا ہن مال دا شکریہ کی ہے؟ مال دا شکریہ اے وے اللہ دے راہ وچ بندہ خرچ کردا جائے ماڑیاں نو دے رہا غریباں نو دے رہا مسکیناں تے خرچ کر رہا بے وگان تے خرچ. اور خاص کر کے اے رمضان مبارک دے ایام جڑے نے نبی علیہ السلام دے متعلق حدیث پاک دے اندر آندا ہے نبی علیہ السلام ایک تے رات ویلے اپنا تیمد کھٹ کے بن لیندے یعنی لمحہ قیام کر دے. اللہ دے پاک پیغمبر لمحے نوافل ادا کر دے تے نال صحابہ فرماندے نے عام دن بھی نبی علیہ السلام دی عادت مبارکہ سی کہ آپ کو جیڑا کوئی سائل سوالی آؤندا نبی پاک نے کدی خالی واپس نہیں لٹایا. پاویں کسے کولوں ادھار لے کے قرض لے کے نبی علیہ السلام دیندے ضرور دیندے پاویں تھوڑا دیندے پاویں بہتا دیندے لیکن رمضان مبارک دے اندر تے آندے نے کہ حضور انج سخاوت کر دے جی میں ہنیری چل پیندی. اللہ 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 ذوالجلال والاکرام فرمان دینے وعدہ اللہ ان شکرتم لا ازیدنکم میں اور زیادہ نعمتاں دی برسات برسا دیاں گا. تے اگلی گل بھی سن لو والا ان کفرتم اگر خدا نخواستہ تسی میریاں نعمتاں دی ناشکری کر دے رہے میریاں نعمتاں دا کفران کر دے رہے تے گل سن لو والا ان کفرتم ان عذابی لشدید. فرمایا میرے عذاب بھی بڑے ڈاڈے تے دردناک نے. اللہ سانو اپنی رحمت نال اپنے عذاباں تو بچا کے رکھے. ہن ایک قصہ قرآن نے بیان فرمایا اللہ دے پیارے نبی جناب عیسیٰ علیہ السلام نے اللہ دا قرآن اعلان کر رہا ہے اذ قال الحواریون یا عیسیٰ ابن مریم هل یستطیع ربک ان ینزل علینا مائدۃ من السماء قال اتقوا اللہ ان کنتم مؤمنین. ایک نعمت اللہ نے اپنے فضل نال عطا فرما دیتی ہے. مال دے دیتا ہے عزت دے دیتی ہے اقتدار دے دیتا ہے کھانا دے دیتا ہے یہ بھی وہ نعمتاں نے. اور یہ دا شکر بنتا ہے ایک وے کہ رب کولوں شرط لا کے جی صالح علیہ السلام دی قوم نے شرط لائی کہ اے معجزہ سانو دکھاؤ. اللہ نے وخا دیتا منیا نہیں تے پھر رب نے تباہ و برباد کر کے رکھ دیتا. یعنی کہہ کے کہ جناب اے کام کرو. حضرت عیسیٰ علیہ السلام دے حواری جویں نبی علیہ السلام دے صحابہ انصار سن ایویں حضرت عیسیٰ علیہ السلام دے جڑے ساتھی سن حواری یون جنہوں کیا جاندا ہے. حضرت عیسیٰ علیہ السلام دا کلمہ پڑھیا تے ایک دن کہنے لگے عیسیٰ جی قرآن دے پیغام نو ذرا سننا یا عیسیٰ ابن مریم حل یستطیع ربک ان ینزل علینا مائدۃ من السماء کیا
तुहाडा रब आसमान तो दस्तरखान नाजल कर सकदा है? तुसी आंदे हो नबी हां, चलो मन्ने सही मान लै आंदा। बाद ने कहा ताकत तो मुराद ये वे कि ईसा अलैहिस्सलाम नूं आख्या कि क्या तुसी साडे वास्ते ये दुआ कर सकते हो? फरमाया क्या तुसी अल्लाह तो डरदे नहीं? रब तो डरो, किवें दी गल करदे हो? कहन लगे जी असी असल विच एक हक्कुल यकीन, एक ऐनुल यकीन, असी अखी वेखना चाहते हैं ते उस दस्तरखान विचों कुछ खाना पीना चाहते हैं। ते जनाबे ईसा अलैहिस्सलातु वस्सलाम ने समझाया भी है। ते कौम कहन लगी असी जरा अपनिया अखां नाल वेखना चाहते हैं। ते बिल आखिर ना चाहते हैं जनाबे ईसा अलैहिस्सलाम ने दुआ फरमा दी है। अल्लाह के सामने अर्ज कर देने रब्बना अनज़िल अलैना माइदतम मिन समाए तकूनु लना ईदल अव्वलिना व आखिरना व आयतम मिनका वरज़ुकना व अंत खैरुर राज़िकीन। अल्लाह दस्तरखान मंगदे ने पक्के पकाए खाने। अल्लाह जी अपनी रहमत फरमाई दियो। ये सवाल कर देने पे हुण रब्बुल आलमीन दा जवाब सुनिया दे। अल्लाह फरमांदे ने इन्नी मुनज़्ज़िलुहा अलैकुम, नाजल कर दियांगा मैं दस्तरखान पक्के पकाए खाने नाजल कर दियांगा। फमई याकुफुर बादो, फमई याकुफुर बादो, अगर इन्हां ने उस तो बाद भी मेरी नशुक्री की थी, फमई यकफुर बादो मिनकुम फइन्नी उअज़्ज़िबुहु अज़ाबल्लाह उअज़्ज़िबुहु अहदम मिनल आलमीन। ए प्यारे ईसा नाजल कर देंगा दस्तरखान, ते जे इस तो बाद भी इन्हां मेरी नशुक्री की ते फिर मैं अजाब भी ऐसा देंगा जेड़ा कदी किसे वेख्या ही नहीं होएगा। अजाब भी बड़ा सख्त होएगा। मैं एक तफसीर च पढ़े है, मौलाना पानीपति रहमतुल्लाह अलैह ने लिखे है कि हजरत ईसा अलैहिस्सलाम ने ना कौम नूं आर्डर फरमाया भी तुसी 3 रोजे रखो। किन्ने? 3 रोजे रखो और रोजे रखने के बाद फिर अल्लाह को दुआ करो, फिर अल्लाह मेहरबानी फरमाएगा। 3 रोजे पूरे हो गया ते कौम के लोग हुण कहन लगे जनाब साडा माशरे दे अंदर रिवाज है, कानून है कि महीना जी का काम करिए, मेहनत करिए, मजदूरी करिए, महीने बाद ओदी मुलाजमत दी पे मिलती है, तनख्वाह मिलती है ते इनाम मिलता है। ते सरकार दस्तरखान ईसा अलैहिस्सलाम ने दुआ फरमाई। आंदे ने इंज बदल दा टुकड़ा सी, ओदे साए च एक बड़ा बड़ा थाल पक्के पकाए खाने इंज सामने आके पै। शर्त की सी? शर्त वे जिन्ना खादा जांदा जे खा लिया जे, चुक के घर ना खड़िया जे, जोड़ना नहीं, घर नहीं खड़ना। एक ते इन्ना एदी मुखालफत की थी। आंदे ने 40 दिन दस्तरखान उतरदा रहा। किन्ने दिन? 40 दिन। मौजा नहीं लग रही है। 40 दिन दस्तरखान उतरदा रहा। ते रब्बुल आलमीन ने एक शर्त ला दी है, सिर्फ माड़े खानगे, गरीब खानगे, कमजोर लोग खानगे, अमीर सरमायादार वो नहीं इथों खानगे। उन्हें इत्थे भी मुखालफत की थी। इत्थे भी जेड़ी स्कीम आउंदी है माड़िया लई, माड़े उथे ही रोंदे फिरदे ने ते तगड़े लैके तितर बितर हो जाते हैं। अल्लाह ने फरमाया माड़िया दा हक जे, तगड़िया ने नहीं खाना। उथे उन्होंने फिर मुखालफत की थी। अल्लाह जुल जलाल वली कराम ने
سزا ایسی دیتی، واقعی فرمایا سی نا میں ایسی سزا دیاں گا جڑی دنیا دے اندر اور کسے نو نہیں ملے ہوئے گی۔ سزا ایسی ہے رات ستے دن چڑھیا تاڑ تے بندیاں دے نے تے سیر خنزیراں دے بن گئے۔ توبہ، اللہ میری توبہ، اللہ میری توبہ۔ دعا کریا کرو اللہ دنیا آخرت دے عذاباں تو سانو بچا کے رکھے تے دنیا آخرت دیاں انہاں رسوائیاں تو مولا اپنی رحمت نہ سانو بچا کے رکھے۔ اللہ ذوالجلال والاکرام نے واقعتاً سزا ایسی دیتی ہے جڑی اس تو پہلا کسے نو نہیں ملی تے نہ اس تو بعد ہی کسے نو ملے گی۔ ادا مطلب ہے شکر کرو گے تے وعدہ کیے لا ان شکرتم لا ازیدنکم، اگر میرا شکریہ ادا کرو گے میں رب وعدہ کرنا وا میں اور زیادہ تانوں عطا کر چھڑاں گا۔ والا ان کفرتم، اگر تسی نہ شکری کرو گے ان عذابی لشدید۔ اچھا ایک شکر ہے سجدہ کر کے مالک دے سامنے کوئی نعمت ملی ہے مالک دا شکریہ ادا کرے، الحمدللہ۔ رب نے بیٹا عطا کیتا ہے، بیٹی عطا کیتی، الحمدللہ۔ رب نے دکان چو منافع عطا کیتا ہے تے پڑھیا کر الحمدللہ۔ اے بھی مالک رب نے نوی گڈی دیتی ہے تے صرف گڈی چ بہ کے دعا پڑھنی چاہیے، لیکن صرف اے شکر نہیں، تیرا سر جھک جانا چاہیے مالک دے سامنے۔ ربا کئی سائیکل نو ترس دینے پہ تے تو مینوں گڈی عطا فرما دیتی ہے۔ کدی پیسے والیو، امیرو، عہدیاں والیو، بڑے بڑے مال تے بڑے بڑے سٹوراں چوں جدو جا کے خریداریاں کر دے ہو تے نرا جیب چو کڈ کڈ کے پیسے خرچی نہ کری جایا کرو۔ کوئی ایک ادھے منٹ واسطے اپنا سر چکا کے تے مالک دے سامنے آنسو بہایا کر۔ اللہ کنے ایسے غریب نے، مالک کنے ایسے کمزور نے جڑے اینا مالا نو بارو باری ویک سکدے نے، اندر آن دی توفیق ہی نہیں، اینا پیسہ ہی نہیں، اینی استطاعت ہی نہیں۔ اللہ تیرا شکر ہے تو مینوں اینا رزق وافر عطا فرمایا۔ اور محلہ چ بہ کے موج مستیاں کرن والے ہو، کدی تھوڑی دیر واسطے اونا چگیاں چ رہن والے، اونا کچیاں کوٹھیاں چ رہن والے، ہائے ہائے اونا کلیاں چ رہن والے انو تھوڑا جا سوچیا کرو۔ اللہ تیرا شکر ہے اگے پیچھے ملازم نے، چار چفیرے خادم نے، دنیا دیاں ہر نعمتاں تے سہولتاں نال مالا مال کیتے۔ ربا او بھی تے ہے نے جنہاں نو صاف پانی پینو میسر نہیں آوندا، تیرا پانی تے تیرا کھانا امریکہ چو چل کے آوندا، تیرے کھان تو پہلا کئیاں نو ویکھنا پیندا اے دے چ زہر نہ ملیا ہوئے، اے دے اندر کوئی نقصان دے چیز نہ ملی ہوئے۔ آکڑن دی بجائے، تکبر دی بجائے، فخر دی بجائے اپنا سر سٹ لیا کر تے آکھیا کر الحمدللہ۔ ایک سجدہ کر کے مالک دا شکریہ ادا کرنا۔ اللہ سیدنا جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ، مسیلمہ کذاب جنہیں دعوی نبوت کیتا سی، مسیلمہ کذاب جدو واصل جہنم ہویا، صحابہ نے انہوں ظالم نو قتل کیتا، تباہ و برباد کیتا، تے اے چونکہ اسلام واسطے بہت بڑا فتنہ سی، تے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ تک خبراں پہنچیاں تے جناب ابو بکر جلدی نال سر سجدے سٹ دیندے نے۔
مالک دا شکریہ ادا کر دینے اللہ تیرا شکر ہے تو اس فتنے تو سانو محفوظ فرما لیا یہ فتنہ ختم فرما دیتا ہے اچھا ہے جناب صدیق اکبر نے نا خود میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نال نہ نبی پاک دے سیدنا جناب عبد الرحمن ابن عوف بن رضی اللہ تعالی عنہ نبی پاک علیہ السلام دے نال نے فرماتے نے شہروں باہر اسی نکل گئے تے کھجوراں دا ایک باغ سی اچانک اللہ دے پاک پیغمبر علیہ السلام اس باغ دے اندر تشریف لے گیا باغ دے اندر داخل ہو گیا تے میرے آقا علیہ السلام اپنا سار مبارک سجدے چ رکھ دیندے نے جیوں سجدہ کیتا اتنا لمبا سجدہ میں پریشان ہو گیا اللہ خیر کرے حضور علیہ السلام اتنا لمبا سجدہ فرما رہے نے آندے نے مینوں خطرہ پیدا ہویا مینوں پریشانی لاحق ہوئی کتے خدا نہ خواستہ میرے آقا علیہ السلام دی سجدے دے اندر روح نہ پرواز کر گئی ہوئے آندے نے میں بڑا ہی پریشان میں نہ ہی رہ سکیا میں جلدی نال اگے گیا تے جا کے نبی پاک علیہ السلام دے جسم مبارک دا جائزہ لیا میں نو اندازہ ہویا نبی پاک علیہ السلام آپ دی سانس مبارک چل رہی ہے تھوڑی دیر دے بعد نبی پاک علیہ السلام سجدے چو اپنا سر مبارک اٹھان دینے تے آپ فرمان دینے عبد الرحمن خیر ہی سی نا حضور میں تے پریشان ہو گیا زاوی ڈا لمبا سجدہ آمینہ دے لال علیہ السلام امام بہقی نے اس روایت نو راوی کی روایت کیتا امام صاحب فرمان دے نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا میرے کول جبریل آئے سن کون آئے سن میرے کول جبریل آئے سن تے آکے عرض کر دینے سونیوں رب العالمین نے فرمایا جیڑا تواڈے تے درود پڑے گا اللہ او دے تے اپنیاں رحمتاں دا نزول کرے گا جیڑا تواڈے تے درود پڑے گا اس روایت دے اندر صرف درود دے الفاظ نے دوسری روایت دے اندر موجود ہے محبوب سونیوں جیڑا تواڈے تے ایک دفعہ درود پڑے گا اللہ او دے تے 10 رحمتاں نازل فرما دیں گے جیڑا ایک دفعہ آقا دا نام پاک سنے تے پڑھیا کرو صلی اللہ کہہ دیو ذرا صلی اللہ علیہ وسلم اور یہ نام ہی ایڈا پاکیزہ نام ہی ایڈا پیارا یہ نام ہی ایڈا مٹھا کہ سنیا کلیجے ٹھنڈ پہ جاندی ہے کلیجے ٹھنڈ پہ جاندی ہے بلّاں تے کھانڈ پہ جاندی ہے نون نام محمد دا جدو لئیے سستی نہ کریا کرو آقا تے درود پڑھن لگیا نون نام محمد دا جدو لئیے تے 40 نیکیاں مل سرکار وچوں ہونٹ جپھی محبت دی پان گوڑی ہونٹ جپھی محبت دی پان گوڑی جدا ہونا چاننا پیار وچوں جزا مودیاں ساریاں ایک ہومن جزا مودیاں ساریاں ایک ہومن سگوں سا آوے حلق پیار وچوں سم سام
मुहम्मद दा नाम सोना सल्लल्लाहु समसाम मुहम्मद दा नाम सोना ते असां परखे कुल जहान विचों नबी अलैहिस्सलाम उस रवायत के मुताबिक के आप फरमाते ने रब्बुल आलमीन दा वादा है जेड़ा तुहाडे ते एक दफा दरूद पढ़ेगा अल्लाह ओदे ते 10 रहमतां नाज़िल फरमा देंगे। और इस रवायत के अंदर इमाम बैकी ने लिखा है कि आमिना दे लाल अलैहिस्सलाम फरमाते ने अब्दुर रहमान एवं परेशान हो गया से मैनू जदों जिबरील ने ए पैगाम आके दिता ते मैं रब दा शुक्रिया अदा करने वास्ते सिर सजदे च रख लिया है। यानी कदी बंदा सजदा करके मालिक दा शुक्रिया अदा करदा क्यों ओदा वादा जो है ला इन शकरतुम ला अज़ीदन्नकुम वाला इन कफरतुम इन्ना अज़ाबी लशदीद। सानू ते खा पी के ते डकार मार के अल्हम्दुलिल्लाह कहने दी भी तौफीक नहीं मिलती। नबी अलैहिस्सलाम फरमाते ने जिबरील अमीन आए ते सनेहा रब दा लैके आए। रब कोल ताकत है ना, बा इख्तियार है। आफर लैके आए ने जिबरील अमीन की महबूब सोनियो जे आखो ते जिन्नी वादिए बतहाए असी इनू तुहाडे वास्ते सोने दा बना दईए। जिन्नी वादिए बतहाए आखो ते असी इनू सोने दा तुहाडे वास्ते बना दईए। ते जवाब पता की दिता आमिना दे लाल अलैहिस्सलाम फरमांदे ने ए अरशां वाले रब्बा गल सोने दी नहीं मैं ते ए चाहना वा एक टाइम मैनू खान नू मिले ते एक टाइम मैं भुखा रह जावां। एक टाइम मैनू खान नू मिले ते एक टाइम मैं भुखा रवां। ए मेरे अल्लाह जी जदों भुखा रवां उदों तेरे कोलों मंगदा नजर आवां। मेरा तेरे नाल मुसलसल राबता रवे, मेरा तेरे नाल मुसलसल ताल्लुक रवे, मेरा तेरे नाल मुसलसल वास्ता रवे। अल्लाह जदों भुखा रवां उदों तेरे कोलों मंगदा नजर आवां ते सोनिया जदों खा लवां खा के तेरा शुक्रिया अदा करां। खा लवां ते तेरा शुक्रिया अदा करा। सोनियो सुबह तो लैके शाम तक भुखे प्यासे रहिंदे हो, सुबह तो लैके शाम तक हलाल चीज़ां भी अपने वास्ते समझदे हो कि साडे वास्ते हलाल नहीं। क्यों मना कर दिता अर्श वाले खुदा ने, मना कर दिता मुहम्मद मुस्तफ़ा ने। सुबह शहरी तो लैके शाम इफ्तारी तक खाना भी कुछ नहीं ते पीना भी कुछ नहीं। और सोने सारा दिन खान पीन तो बचना है अपनी ताकत नाल नहीं अल्लाह दी रहमत नाल। तेरे मेरे ते इन्नी हिम्मत ही नहीं, ताकत ही नहीं, अपने ताकत दे बलबोते ते नहीं बच सकते। अल्लाह जुल जलाल ही बचाए ते बंदा बच सकता। ते जदों रोजा पूरा हो जाए उदों आखिया कर अल खा पी के ना अल्हम्दुलिल्लाहिल्लज़ी अतामना व सकाना व जअलना मिनल मुस्लिमीन। खा पी के डकार मार के ते 100 कीड़ा नहीं कढ़ना। मिर्च बड़ी सी पकान दा बर्ची नूं वाल ही नहीं आया
कुक पता नहीं कितों इन्ना ले आंदा, उन्हें नमक इन्ना पाता अगे ही बीपी आई रहिंदा है। कीड़े ना कढ़िया कर। नबी अलैहिस्सलाम ने वैसे भी फरमाया खाना जिमें दा भी होए, तेरी मर्जी दा, तेरे मेयार दा, अच्छी बात है। नहीं तेरे मेयार दा ते जिन्ना जी करदा ही खा लै, खाने विच नुकस ना कढ़िया करो। ते कदी सोचो ते सही, तू चरगे मुर्गे बटेरे खा के नुकस करना पिया, ते कई ओ भी ने जिन्हां दाल रोटी नाल भी रोटी खानी नसीब नहीं हुंदी, कई ओ भी ने। इस वास्ते आ गल सामने रखिया कर, ला इन शकारतुम ला अज़ीदन्नकुम वाला इन कफरतुम इन अज़ाबी लशदीद। ते एक अगली गल भी समझ लै, अपने हिस्से दा ही रखिया कर, जेड़ा तेरे हिस्से दा किसे होर कोल जा सकदा। तू एडा घबरा जाना, इन्ना परेशान हो जाना, कल कितों खावांगे, परसों कितों खावांगे। जिन्हें पैदा किया वह भुखिया नहीं रहन देंदा, वो तो जंगलों च जानवरों को खाण नूं देंदा। ते मज़े की गल वे जेड़े गोश्त खांदे ने उन्होंने गोश्त ही लभदा। क्यों जी? जंगल जेड़े शेर चीते वसदे ने गोश्त खोर ने, ते उन्हां दे गोश्त दा इंतजाम सानू इत्थे 3000 रुपए किलो लभदा, उन्होंने फ्री लभदा। देने वाला कौन है? और बोलो कौन है? मौलाना अब्दुल समद साडी जमात दे बड़े प्यारे शायर सन, देसी शायर, ठेठ पंजाबी, ते बड़ी प्यारी गल करदे हुंदे सन। सप शी शेर जंगलां च रहिंदे जे, सप शी शेर जंगलां च रहिंदे जे, पट्ठियां दे कदी भी ने नेड़े जांदे जे, दुंबियां ते हिरणां दा गोश्त खांदे जे, उन्हां नूं भी देंदी है जात उस दी, कोई जिथे होवे उथे ही खुराक उस दी। उन्होंने भी देंदी है जात उस दी, कोई जिथे होवे उथे ही खुराक उस दी। उड़दे परिंदियां नूं बाज खांदे जे, उड़दे परिंदियां नूं बाज खांदे जे, कीड़े ते पतंगे चूचे चुगी जांदे जे। कदी गर्मियां च वेख्या नहीं जे ओ जनाब भूंडियां ते जनाब मच्छर ते इंज दियां चीज़ां ते चूचे निके निके चुंजा मार मार खाण डे ने। उन्हां दा रिज़क इत्थे लिखिया, इन्हां दा रिज़क किते होर लिखिया। अल्लाह तेरियां कुदरतां ते तेरियां हिकमतां तो सदके जाइए। उड़दे परिंदियां नूं बाज खांदे जे, उड़दे परिंदियां नूं बाज खांदे जे, कीड़े ते मकौड़े चूचे चुगी जांदे जे, चूहे खुडों निकल के ते दौड़ लांदे ने, चूहे खुडों निकल के ते दौड़ लांदे जे। पर बिल्ली भी है बैठी विच घाते उस दी, कोई जिथे होवे उथे ही, कोई जिथे होवे उथे ही खुराक उस दी। ते गल बड़ी प्यारी करदे, रहम विच बच्चे या बच्चा हुंदा जे, रहम विच बच्चे या बच्चा हुंदा जे, अख कान नक ओदा बंद हुंदा जे, उथे भी रब ओनू रोजी देंदा जे। धुनी राहों चली होई है डाक उस दी, कोई जिथे होवे उथे ही खुराक उस दी। तेरे हिस्से दा रिज़्क़ रब्बुल आलमीन ने जेड़ा रखिया ना, वो तेरे तो इलावा किसी नूं मुयस्सर नहीं आउंदा। यानी मालिक दा शुक्रिया
ایک سجدہ کر کے خوشی آئے، اولاد ملے، پیسہ ملے، نفع ملے، کاروبار ملے تے رب دا شکریہ ادا کرنا ہے۔ اللہ ذوالجلال دے بڑے پیارے تے برگزیدہ نبی نے سیدنا حضرت سلیمان علیہ السلام، غور کرے آجے گل بڑی پیاری، اللہ ذوالجلال دے پیارے نبی جناب سلیمان علیہ السلام سارے لشکرانوں اکٹھیاں، جنانوں، انسانانوں، پرندیانوں، حیوانانوں، سارے انو اکٹھیاں کیتا ہے۔ اللہ فرماندے نے وَحُشِرَ لِسُلَيْمَانُ جُنُودُهُ مِنَ الْجِنِّ وَالْإِنسِ وَالطَّيْرِ فَهُمْ يُوزَعُونَ حَتَّى إِذَا أَتَوْا عَلَى وَادِ النَّمْلِ قَالَتْ نَمْلَةٌ يَا أَيُّهَا النَّمْلُ ادْخُلُوا مَسَاكِنَكُمْ لَا يَحْطِمَنَّكُمْ سُلَيْمَانُ وَجُنُودُهُ وَهُمْ لَا يَشْعُرُونَ۔ جناب سلیمان نے سارے انو اکٹھیاں کیتا تے سفر شروع کیتا نا تے چل دیاں حتی اذا اتوا علی واد النمل قالت نملۃ یا ایھا النمل ادخلوا مساکنکم۔ ایک چیونٹیاں دی آبادی دے کولوں دی گزرے تے جیڑی انہاں کیڑیاں تے چیونٹیاں دی سردار سی نا، آواز دے کے آندی ہے یا ایھا النمل ادخلوا مساکنکم، نی کیڑیو اپنیاں روڈاں چ داخل ہو جاؤ، اپنے بلاں چ داخل ہو جاؤ، اور حکمرانوں حکومت کرن دا ول سکھنا جے تے کیڑی کولو کدے کولو کیڑی تو حکومت کرن دا ول سکھو۔ آواز دے کے آندی ہے یا ایھا النمل ادخلوا مساکنکم لا یحطمنکم سلیمان وجنودہ وہم لا یشعرون۔ نی کیڑیو نبی سلیمان دا لشکر آ رہے ہیں تے آپ ہی اپنے گھراں چ ٹر جاؤ، ایسا نہ ہوئے نبی دا لشکر تانوں پیراں چ مد دے تے نبی نو پتہ بھی نہ لگے۔ دو چیزاں ذہن چ رکھے آدھے، کیڑی کی آندی ہے روڈاں چ وڑ جاؤ، سلیمان علیہ السلام دا لشکر آ رہا ہے، تانوں پیراں چ مد دتا تے انہوں پتہ بھی لگنا۔ پتہ لگا کلی علم غیب کون جاندے؟ کلی علم کیڑی یہ ثابت کر رہی ہے تے دس رہی ہے اللہ ذوالجلال دے نبی دے بارے آندی ہے سلیمان علیہ السلام تو انو پیرے چ مد جانتے انہاں نو پتہ بھی نہ لگے۔ ایک گل تے اے کہ ہر لکی چھپی اللہ جاندہ ہے، تے دوجی گل جناب سلیمان علیہ السلام گل سنی نا فَتَبَسَّمَ ضَاحِكًا مِّن قَوْلِهَا وَقَالَ رَبِّ أَوْزِعْنِي أَنْ أَشْكُرَ نِعْمَتَكَ الَّتِي گل ایتھے بھی شکر دی أَنْ أَشْكُرَ نِعْمَتَكَ الَّتِي أَنْعَمْتَ عَلَيَّ وَعَلَى وَالِدَيَّ أَنْ أَعْمَلَ صَالِحًا تَرْضَاهُ وَأَدْخِلْنِي بِرَحْمَتِكَ فِي عِبَادِكَ الصَّالِحِينَ۔ سلیمان علیہ السلام ہنس پہ تبسم فرمایا، کیوں؟ معلوم ہوندا ہے کہ ہسے تانے ایک تے اس گل تو کہ کیڑی نے دسیا نبی جان بوایا تے ظلم نہیں کردا۔ لا تشعرون تو نبی نو پتہ نہیں لگنا، ایدہ مطلب ہے پتہ لگے تے جان بوجھ کے نبی ظلم کردا، اپنی رعایا تے ظلم نہیں کردا۔ ایک گل تے دوسری گل
اللہ نے کیڑی دی گل سنا بھی دیتی ہے تے نال سمجھا بھی دیتی ہے، کوئی معمولی گل تے نہیں۔ ایتھے اگر اینا کو ہو جائے تے بندہ آکڑ ہی نہیں سنبھالی جاندی، تکبر تے فخر ہی نہیں سنبھالیا جاندا۔ اور نبی دی شان ویکھ لے، مسکرائے تے فوراً اپنا سر مالک دے سامنے چکا دیتا ہے تے آندے کی نے رب اوزعنی ان اشکر نعمتک التی انعمت علی وعلی والدی، اللہ سونے مینوں طاقت دے، توفیق دے، میں تیرا محمد رب رحمہما، اللہ اینا اوکھیاں دنیں چ سانو سانبھیا، اینا مشکل حالات ساڈیاں پرورشاں کیتیاں نے، اللہ غربت دے مارے سن آپ اپنے منہ دے لقمے کڈ کے سانو کھلائے نے، عید والے دن بھی آپ پھٹے پرانے کپڑے پا کے تے اپنے بچیاں نو اچھی تو اچھی پوشاک پہنا دے رہے نے۔ ربا ہن تیرے کول چلے گیا نے تے اسی عرض کرنے رب ارحمہما کما ربیانی صغیرا۔ جناب سلیمان علیہ السلام فرماندے نے اوزعنی ان اشکر نعمتک التی انعمت علی وعلی والدی وان اعمل صالحا ترضاه وادخلنی برحمتک فی عبادک الصالحین۔ نبی ہو کے اللہ دا برگزیدہ تے پیارا ہو کے بھی اگر نعمت مل دیئے تے اپنے مالک دا شکریہ ادا کرنا شروع کر دیندے نے۔ وہ جناب سلیمان ہوں، وہ جناب عیسیٰ ہوں، وہ حضرت موسیٰ ہوں، اور ساری کائنات امام آمنہ دے لال علیہ السلام ہوں، اپنے مالک دیاں نعمتاں دے بدلے مالک دا شکریہ ادا کر دینے۔ اللہ منو تے توانو بھی ایک ایک نعمت دے بدلے اپنا شکریہ ادا کرن دی توفیق عطا فرمائے۔ صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین، اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ اذہب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما۔ اللہ ساڑھے تمام بیمارانوں شفاء کاملہ نصیب فرما، تنگ تنگ دستیاں دور فرما، شہاب اولادانوں نیک صالح اولاداں عطا فرما۔ میرے مولا کئی بیٹیاں والے بیٹیاں والے رشتیاں تو پریشان نے، اللہ اپنی رحمت نال آسانیاں پیدا فرما، با عزت با وقار اپنی رحمت نال رشتے عطا فرما۔ یا رب العالمین ساڑی دنیا آخرت دونوں جہانوں بہتر فرما۔ اللہ اپنی رحمت نال وافر رزق حلال نصیب فرما۔
فرما اللہ جو قرضیاں دے بوجھ تھلے دبے نے مولا قرضیاں تو نجات عطا فرما میرے شاہا کئی صدا دے دکھی صدا دے بیمار صدا دے لاچار نے اللہ ڈاکٹرہ نے لا علاج قرار دے دیتا ہے مولا اپنی رحمت نال مکمل شفا عطا فرما اللہ ساڑے تمام بیمارانو شفائے کاملہ نصیب فرما شفائے عاجلہ نصیب فرما اللہ تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما کئی قرضیاں دے بوجھ تلے دبے نے مولا قرضیاں تو نجات عطا فرما یا رب العالمین اپنے در چوں اپنے کار چوں ساڑے سارے دیاں ساریاں لوڑاں تھوڑاں پوریاں فرما اللہ ساڑیاں تمام دیاں ضرورتاں اپنے فضل نال پوریاں فرما اللہ اپنے در دا سوالی بنا اللہ غیر دے در تو محفوظ فرما آپ ساڑیاں لوڑاں پوریاں فرما اللہ ساڑے چو جنہاں دے والدین پہنا پائی فوت ہو گئے اللہ انہاں دیاں قبرانو جنت دے باغ بنا رب رحمہما کما ربیانی صغیرا رب رحمہما کما ربیانی صغیرا اللہ میرے ملک دی حفاظت فرما میرے ملک دے دشمنہ ویریاں دے منصوبیانو خاک اندر ملا یا رب العالمین دشمنان اسلام دے عزائم نو خاک اندر ملا فلسطین دے مسلمانہ دی مدد فرما مقبوضہ کشمیر دے حریت پسندہ دی نصرت فرما رب اغفر وارحم وانت خیر الراحمین صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ